سوات دھماکے دے خودکش حملاور دی شناخت ہو گئی۔ مزید تحقیقات جاری۔ دھماکے دا مقدمہ تھانہ سٹی ڈی وچ درج۔ آئی جی خیبر پختونخوا ذوالفقار حمید دا کہنا ہے کہ خودکش حملے وچ 7 پولیس اہلکار تے 10 شہری شہید ہوئے۔ جی خیبر پختونخوا ذوالفقار حمید نے ضلع سوات دا دورہ کیتا۔ سید و شریف ٹیچنگ اسپتال وچ زیر علاج دھماکے دے زخمی پولیس اہلکاراں دی عیادت کیتی۔ آئی جی دی زیر صدارت ریجنل پولیس آفس ملاکنڈ وچ اعلیٰ سطح دا اجلاس بھی ہویا۔ میڈیا نال گل بات کردیاں آئی جی ذوالفقار حمید نے آکھیا کہ حملہ آور دی شناخت ہو گئی ہے، سہولت کاراں دا تعین کیتا جا رہا ہے۔ پولیس دے جواناں دے حوصلے بلند نے۔ بہت جلد انشاءاللہ اس کو ٹریس کر کے جو اس کے مجرم ہیں ان کو کیفر کردار تک پہنچائیں گے، اور باقی جو لوگ زخمی ہیں ان کا علاج معالجہ بہترین ہو رہا ہے۔ جو شہداء ہیں ان کے ہم ظاہرہ درجوں کی بلندی کے لیے دعا بھی کرتے ہیں، اور ساتھ ان کے لیے جو شہید پیکج ہے وہ بھی ان کو انشاءاللہ دیا جائے گا۔ سوات وچ گزشتہ روز خودکش دھماکے دی ایف آئی آر تھانہ کربل دے ایس ایچ او دی مدیریت وچ درج کر لیتی گئی، جس وچ 780A دیاں دفعات شامل کیتیں گئیاں۔ خودکش دھماکے دے ہور 2 زخمی پولیس اہلکار اسپتال وچ دم توڑ گئے، جس تو بعد شہیداں دی تعداد 17 ہو گئی۔ شہیداں دی نماز جنازہ پولیس لائن وچ ادا، انہاں نوں آبائی علاقے وچ سپرد خاک کر دتا گیا۔ حضرت علی باچا، چوپال، سوات۔